السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووے گے تے اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time ہے بھئی، 7:30 ہو گئے نیں تے ادھر مجھاں نوں پانی ڈاہنا شروع کیتا ہے۔ گوہا شوہا سٹ رہیا ہے۔ ادھر شہاب صاحب حویلی صاف کرن، گھوڑی دی حویلی صاف صفائی کرن لگے نیں۔ تے ادھر ایہہ حویلی ایہہ رہندی ہے صاف صفائی کرنے والی۔ تے تریل اج واہوا ہی پئی ہے۔ ادھر چیک کرو، سورج وی چڑھیا ہے۔ تے ہن ایہہ پہلی ہی مجھ کھولی ہے جاما نوں، احمد صاحب ڈاہ رہے نیں ادھر۔ تے پٹھے جیہڑے مینوں آیا سی کہ کل سارے ڈھو لیاندے ہن تے ڈھو کے ادھے ایہہ پئے نیں، کجھ جگہ اندر پئے نیں۔ چھ۔ چلانا تے نہیں پین لگا جیکٹ؟ ایتھوں نہیں پڑے گا۔ او آپ ادھر لے جا، جیکٹ چلا لے۔ اوئے باقیاں نوں ڈاہ رہیا، ادھر ایہہ دونوں ڈاہ رہیا، گاں تے مجھ نوں، تے اک اوہ مینی مجھ جیہڑی سوئی ہے، اوہنوں وی پانی ڈاہ رہیا۔ باقی آہ رہ گئیاں نیں کوئی چار کہ دو گاواں تے دو مجھاں۔ تے شہاب صاحب حویلی نوں واقعے نیں صاف صفائی کرن۔ ادھر ویکھو ہاں۔ تے باقی باہروں گوہا شوہا سٹ رہیا۔ تے ابو ادھر واہی مارن لگ گئے نیں۔ اج تے ٹائمو ٹائم 8 وجے تک مینوں شک ہے کم مکا ہڑن۔ ادھر واہی مار کے تے جیہڑے کتر نیں، تے ابو سارے کتر نیں جے۔ ہن بات سنو۔ تے ابو سارے کتر نیں جے۔ ہاں بھئی، پٹھے سارے کترنے نیں۔ آ جا ہن جے جانے ای تے۔ پٹھے ہن جیہڑے ہے نیں سارے کتر کھڑنے نیں۔ فیر شامی اج کوئی نہیں ڈھونے۔ کی پتہ ٹرالی آ گئی ہے راتی دی، ویہنے آں ڈھونے آں کہ نہیں شامی۔ آ جا، آ جا۔ پینا ای تے پی لے، کھلو رہی ایں۔ ہن پٹھے اگاں سٹن لگے، احمد صاحب پانی ڈاہن لگ گئے نیں تے پٹھے کترنا نا شروع کر چھڑیا۔ تے ایہہ پٹھے جیہڑے نا چک چک کے نا ہن ادھر سٹنے آں۔ فٹافٹ پٹھے ہن کتریے۔ تے ٹائم 8 وج کے 5 منٹ ہو گئے نیں۔ ایہہ ہی نیں، اک ایہہ تے ایہہ دو گاواں۔ ہن جیہڑا نا بہت بڑے پٹھے کتر کھڑے نیں تے ایہہ تھوڑے جیہے رہ گئے نیں۔ دھپ وی واہوا چڑھ آئی ہے۔ ٹائم جیہڑا ہے، ٹائم ہو گیا 8:30، 8 وج کے 5 منٹ ہو گئے نیں تے ہن پسینہ آن لگ گیا۔ آہ مجھاں پٹھے پیاں کھاندیاں نیں جیہڑے صبح صبح پائے ہن۔ تے ہن پٹھے کتر کے تے ایہناں نوں اندر بنھنے آں۔ پتہ اج صبح صبح موسم پورا صحیح سی، گرمی والا نہیں سی، سردی سردی والا سی۔ ہن فیر دھپ سر تے آئی ہے تے فیر گرمی لگن لگ گئی ہے۔ ہن جیہڑا نا مجھاں پٹھے کتر کے تے اندر بنھنے آں۔ ہن جیہڑا نا پٹھے کتر کھڑے نیں تے ہن مجھاں بنھنے آں۔ ہائے۔ میں جیہڑا ڈیرے آ کے پٹھے شٹھے پا کھڑے نیں تے ہن جا چھڈیا تے اینکر ددھ پی رہیا۔ باقی ادھر دھاراں وی نکل رہیاں نیں۔ شاماں the time ہو گیا، کوئی 4:30 ہو گئے نیں۔ پی لے، پی لے، اجے اوہنے لائے ہی نہیں دے۔ اج سیک ہے بھائی۔ ادھر مجھاں نوں پٹھے پا رہے نیں۔ کھاندیاں نیں پیاں۔ چل آ جا۔ بڑا پی لیا ای۔ کی ہویا ای؟ شیریا ویکھ نا۔ پیر تے ویکھ اک منٹ۔ ویکھیں، ویکھیں۔ ویکھ تے سہی۔ آئے۔ بولی جی اکھ اتاں کر کے نا منہ نئیں چکیا تے ویکھن لگے آ۔ ٹائم 4 وج کے 52 منٹ ہو گئے۔ شیری آہندا میں کٹی بنھنی اے۔ فیر کھولیے۔ ہیں؟ آ شیری، آ جا، تیرے پچھے بھجانے آں کٹی۔ اجے نہ کھول۔ ہن منہ نئیں چکنا۔ اتاں تے کر۔ اوئے شیری، پہلے کٹی نوں جپھی لا فیر۔ آ ویکھ لے۔ مساں ای چکیا ای منہ۔ اوئے شیری۔ فیر جیہڑا نا، فیر بنھ کھول لینے آں۔ صحیح اے۔ ولاگ تے نئیں بنانا مڑے؟ نئیں؟ رس گیا؟ اوئے شیری۔ ہیں، رس گیا ہیں؟ لبھی سائیڈ تے ہوئی اک واری۔ اے لے بنا لے۔ اے لے۔ نئیں؟ غصہ ای کر رہی اے۔ آئے۔ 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 او لے۔ چل اے لے۔ رس ای گیا ایں۔ اتر چل۔ چل اڑا تے آ نا، گل سن۔ ڈاڈھا ای رس گیا مڑا، ہیں۔ بس اک کٹی بنھنی توں۔ دس ہاں۔ اے لے۔ اے لے۔ لگدا دل کر پیا۔ ہیں شیری؟ آئے، چلو شروع کرو فیر۔ اے لے نا، شروع کر۔ پھڑ کے تے ہیٹھ چھڈ ہلے۔ کوئی نئیں حال تیرا، ایہہ آخری واری۔ نئیں پھڑنا۔ سر لا۔ دس، پھڑنے کہ نئیں؟ پھڑ لے، نئیں تے میں کٹی کوئی نئیں بھجانی تیرے پچھے۔ پھڑ لے۔ پھڑ لے۔ آئے، آخری واری۔ پھڑ لے، نئیں تے میں کٹی تے بھجائے کتے پچھے لا ہڑنی آ۔ لا لے۔ ہاں۔ لا لا۔ تہانوں کوئی نئیں رولا، کیوں جی شیری؟ ہاں، توں فون پھڑ جی۔ الا نہ پھڑ۔ پھڑنا ای۔ جانی بلاک۔ اے لے۔ نئیں، پھڑ لے۔ فیر کٹی تیرے پچھے لانے آں، اوہدا وی تیرا ولاگ بناندے۔ پھڑ لے۔ کتے تاں نئیں اے۔ او شیری صاحب راضی ہو گئے تے آہندے نیں چلو میں بنا لینا۔ پھڑو فیر شیری صاحب، کرو شروعات۔ چلو جی، اے چلو۔ چلو، اج صبح تہانوں پتہ اے چھٹی ہوندے وی، پر سن ساڈا پیپر شروع ہو جانے۔ ایدھر کی ہویا ای؟ ہیں؟ بندہ؟ ایہدا ہن جے ٹائم ہو گیا، تہانوں آیا سی نا بنھ کے، بنھ اوہ ٹائم بھائی آپ کی نئیں آیا سی تے ایدھر ویکھو نا کیتی اے۔ اوہ ویکھ سکدے او۔ انہاں نوں ایہہ گھاہ پانے والا وے نا۔ ایہہ ویکھو لالی آ کے بیٹھی اے۔ ہے لالی، لالی، لالی۔ تے گوہا شوہا سٹ لیا۔ ہن دھاراں نکلن لگیاں نیں۔ ہیں؟ آ جی، آ گھاہ تے کڈھ دیو۔ گھاہ تے میں کڈھ دیندا واں۔ اگے ای کوئی نئیں ددھ پلاندی۔ ملدی کوئی نئیں پئی۔ آ ویکھ سکدے او، ساڈی منجی ادھر پئی اے۔ تہانوں آ دے۔ اوہ ویکھ سکدے او، ساڈی وی ادھر پئی اے۔ ایہہ ری تیری آ جاوے۔ آ ری۔ ایہہ ویکھ سکدے او، ساری چھلی ڈگ پئی اے، تھوڑی بہت ایہہ ویکھو، تھوڑی بہت کوئی نئیں ڈگی نا، تھوڑی بہت کوئی نئیں ڈگی۔ ایداں ڈگدے تلے نیں، اوہ ویکھ سکدے۔ ایدھر دیکھو، کتی نال لیٹی اے۔ تابو کی کر رہے او؟ آہ گڈوی دھرن لگا۔ یا فیر سویرے ٹور۔ میرا بیٹھا ہویا اوتھے، ہاں۔ اوتھے۔ اینوں آ پٹھے چک کے لیا۔ ولا کی کرنے، کھلو جا، ٹائم بنا لین دے۔ صبح بندہ پہلاں منجھاں شنجھاں نوا کے فیر آہ سارے لگے ہون، فیر چھیتی ٹوک تینوں۔ پر فیر کترو دے وی۔ کبوتر ایتھے لایا۔ آئے۔ صبح بازی نہیں۔ ہاں، صبح کتھے جانا اے؟ یا فیر رانی۔ اوہدی وجہ توں گھرے پئے۔ ایہہ ویکھ سکدے او، مانیو دی گدی ٹٹ گئی اے۔ میریاں وی ساریاں ٹٹ پھٹ گئیاں نیں۔ اوہ پانی ڈالن لگے تے، پانی ڈالن لگے او۔ بھائی شیری صاحب نوں راضی کر کے آکھیا بناؤ، تے لگ گئے ہن بنان۔ کوئی بنایا نیں ماڑا چنگا۔ تے جیہڑا نا پانی ڈاہنا شروع کر چھڑیا تے اج پٹھے میرے خیال نال نئیں ڈھو کے لیاؤنے، کیونکہ کل ای واہوا بڑے ڈھو لیاندے ہن، ڈھو لیاندے ہن۔ تے جے دل کیتا صبح واسطے ڈھونے واسطے تے ڈھو لیاواں تے جے نہ کیتا تے نئیں ڈھون لگے۔ ہن ایہہ گاں دھر دئیے۔ اوہ جیہڑا نا اساں پانی شانی ڈاہ چھڑیا تے ہن جیہڑا نا چلے آں، کیونکہ پٹھے کونی ڈھونے تے ادھر اوہ گھاہ وڈھن گئے نیں۔ ادھر چلے آں، اج کوئی پانی گھٹے لگ رہیا۔ تے ایویں کہاں بڑا ایہہ وی جیہڑا نا پانی جاندا پیا۔ ہن چلدے آں، گھاہ لے آویں۔ تے سک جے دا پایا تے ہن کوئی سکیا اے، ویکھاں۔ ایہہ جو اصل اچا نا، ادھروں سک گیا تے ہن کوئی بنیاں چ وی پانی گھٹے گیا، تھلے ہوئے آ۔ ویکھاں۔ تے چھیتی چھیتی سکے تے لیانی۔ ہاں، وڈھائی مونجی۔ فیر وی جاندا اے پیا وے۔ ہن پایا سک گیا انج۔ ہن کل وی واہیا سی، پایا سکیا ایتھے تک تے بندہ آ گیا نا موڑ تک، جتھے پہلا پانی تے لنگھدا۔ تے ادھروں نئیں، ایہہ ویکھو ہاں، ہن پیر ماڑا ماڑا کھبدا اے۔ بندہ لنگھ جاندا جے لنگھنا ہووے تے۔ پانی ہے صحیح اے گیلناں چ تھوڑا تھوڑا۔ ایہہ جیہڑا نا پیر بھرچ گیا، کیہڑے کیہڑے ماڑا ماڑا چکڑ ہے وی نا تد واسطے۔ تے ہن ویہنے آں، لانے آں حساب، کی کوئی حساب کتاب اے۔ تے ایس موڑ تک تے آ گئے آں، ادھروں ایہہ پایا پچھوں ساڈا پانی انج کونی تے انج تھوڑا تھوڑا کلا ہے وے۔ ایتھے تک سکے آ۔ ایہہ پتہ نئیں کیہنے ٹک لائے آ جی پانی واسطے۔ اساں تے نئیں سی لایا، پتہ نئیں اوہ ڈیرے والیاں لایا وے دا۔ ادھر ایہہ وی دو جگہ توں وڈھی گئے آ پایا۔ اوہ جیہڑا پائے ول دھیان ماریا تے ادھر ساڈا پایا ویکھ لیا، اوہ سکیا اے۔ تے اگلا پایا نیواں سی تے اوہ تہانوں وکھایا کہ اوہدا حالت بڑی خراب اے۔ تے ایتھوں بندہ آوے نا آرام نال۔ تے پچھوں جیہڑا اوہدی حالت خراب ہوئی، اوہ کوئی سکے دا، اٹھرے دا تے اوہنے فیر کہی نال سدھا پدھرا ہونا تے فیر کم اوہدا صحیح ہونا۔ ایدھر ساڈا بچے آ، کیونکہ اساں ایدھروں ایہہ اوہناں وڈھ کھڑے آ، اوہ اپنی زمین چوں پانی پئے کڈھدے ہونے نیں۔ چلو، تے ہن جے ساڈا سکیا تے اوہناں دا لے اوہ نیواں سی، ساڈا ذرا اچا سی، پر اساں وی اوتھے لنگھ کے آؤنے نا۔ کاہدے پٹھے نہیں آؤندے نیں، جے نرا ایس پاسے لنگھ کے جانا تے پٹھے آ جاندے نیں۔ ہن چلنے آں ڈیرے ول۔ نہیں۔ یار، پچھاں ہو جائی دا جے ایہہ کم ہوئے نا تے اگاں بھجی۔ چل بس کر۔ گھاہ لیا تے پا گھوڑی نوں تے گھوڑی کھان لگ گئی تے سورج وی غروب ہو چلا۔ تے ہن جیہڑا پٹھے پانا احمد صاحب نے آؤندیاں نوں شروع کر رہیا۔ پوائیں ہتھ۔ وال کی؟ ایہدے تھلے مٹی اے، ہور کی اے؟ کی اے؟ لکڑی۔ چلو، اتے پا کے دئی جاؤ پھر۔ اس کو کیا ہو گیا ہے؟ چوکھا ہو گیا برائٹنیس۔ مینوں تے ایہدی جاچ ہی نہیں پئی آؤندی۔ لو جیہڑا پٹھے پائی مجھاں نوں، پیر بھڑچ گئے ہن تے جیہڑا نا دھوئے نیں۔ آ جاؤ۔ مزید دیو۔ شیری، کی بیچ پانا اے؟ ایہدے تھلے لکڑ۔ ایہہ ویکھ، کبل۔ او جا وڑ۔ اک مگرا سٹ رہیا آپوں ہی۔ شیری صاحب نال گلاں لگے۔ ویکھاں کنے کو نیں۔ ایہہ نیں دوواں اگے دابڑا دابڑا، دو کو دب رہیا اے۔ جاواں نوں ہی پانے نیں۔ یار، ایہہ کی ہو گیا فون نوں؟ نس چلے ہو؟ توں وی جانا تے ٹر جا۔ کپڑے آ ڈیرے والے نیں تیرے، گھر جا کے پا لئیں۔ پھڑ لے نا ہتھے چ، فیر پا لے۔ ویکھ لو وے اوہ مڑے وتے۔ ہن والے آسو سدھے کرن والے۔ لاہ لئیے بئی، لاہ لئیے۔ لو بئی، تے چٹے پے گئے نیں۔ احمد صاحب اج آپوں وی پائی آؤندے نیں پئے، تھوڑے تھوڑے پانے ہن نا۔ جی جی، مینوں پتہ لگ گیا اے۔ تے چیک کرو، سورج وی غروب ہو چلا اے۔ لو بئی، جیہڑا سورج غروب ہو گیا اے، تے ایدھر مجھاں نوں پٹھے شٹھے پے گئے نیں۔ تے اسیں گھاہ چک کے لیاندا، اس طرح ادھیاں نوں احمد صاحب پائے ہن، کوئی دو ترے مگرے اساں وی سٹے نیں۔ تے باقی مجھاں وی نوا کتیاں نیں، ایہہ ہن نوا کے لیا کے بنھی اے۔ تے باقی ایہہ سی اپنا چھوٹا جیہا منی جیہا۔ تے جے اوہ تہانوں دسنا بھل گیا، پایا اوہناں وڈھیا سی، اوہ جیہڑا نا اوہناں وڈھیا سی بئی اوہناں دی زمین چوں پانی جیہڑا نا نکل جے۔ چلو ٹھیک ہی کیتے آ نے، اساں وی تے اوہ ساریاں وڈھیا سی تے ٹھیک اے، پانی نکل جے دا۔ تے باقی ایہہ سی اپنا چھوٹا جیہا منی جیہا ولاگ۔ تے ایتھے کرنے آں ولاگ دا اینڈ۔ جے تہانوں میرا ولاگ پسند آیا، لائک، سبسکرائب تے شیئر ضرور کرنا۔ جے نہ پسند آیا تاں وی تہاڈی مہربانی کر چھڑیو۔ جیہڑی کوئی غلطی ہے کمنٹ چ ضرور دسنی۔ باقی اللہ حافظ۔